اساں سائیں دے میلاد دے بھی کہنا ہے توجہ ہے میلاد جمڑے کو آدم اس واسطے سائیں پیدا تھا سائیں دی اماں ہے سائیں دا ابا ہے اس واسطے ایک شعر میلاد کرتے توجہ میلاد دا مقصد لگا مقصد توحید نظر دے میلاد دا مقصد لگا مقصد توحید نظر دے محبوب دی شانت ناز قرآن مجید نظر دے محبوب دی شانت اترا قرآن مجید نظر دے شکلاں جو نہیں بدلا اندی ظلف دا سایہ ہے نبیاں تے رسولاں دا امام بنایا ہے سبحان اللہ سبحان اللہ حماد یوم حشر کو حماد یوم حشر کو وہاں پیت نبھاتا ٹرسان رل روزہ چووے اٹھسان وال چمبے پاکے ٹرسان رل روزہ چووے اٹھسان وال چمبے پاکے ٹرسان مولے جے محبت دا کہیں آج تن پایا ہے محبوب دی الفت دا جنہ لطف اٹھایا ہے سبحان اللہ سبحان اللہ ہن بلا تاخیر قاری صاحب دے رفیق سفر بھائی عمر فاروق صاحب نوت پرسن قاری صاحب شان اولیاء اللہ نعرہ تکبیر محبت نال باواز بلند روشی قسمت والے پہ ونن مدینے اے قسمت والے اے پہ ونن مدینے تے ون مارن مدینے دیا گلیاں میں قربان ونیا انہا گلیاں تو جت عربی لایا تلیاں تے ہو سب منظور تے ہو سب اے منظور گیا کیا کملیاں تے کیا جھلیاں پر ہی افسوس مسکین اناتے جڑیاں بن زیارتہ ولیاں آدیاں کھڑیاں اے محمد دا دربار زور نہ لگے سبحان اللہ اے محمد دا دربار جنت دا ٹکڑا اے محمد دا دربار جنت دا ٹکڑا صبح و شام نوری ہے سلامی کرے دل اے محمد دا دربار جنت دا ٹکڑا صبح و شام نوری ہے سلامی کریں دل ادب دا مقامی گناہگار بندے چوکھٹ اتے آ غلامی کریں دل اے محمد دا دربار جنت دا ٹکڑا اے دربار ہے رحمت العالمین دا زور نہ لکھے سبحان اللہ
اے دربار ہے رحمت العالمین دا جسے اس تو کم در عرش بریدا جسے اس تو کم در عرش بریدا تو خود ہی سمجھ سوچ رتبے ہونا دے جڑے خاص اندر دے بہانے دسیون اے محمد دا دربار جنت دا ٹکڑا صدیق عمر دی قسمت نو لکھوار جدڑی وارا اس پہ کلو ود مدنی دا روزہ جت مانن موج بہارا اے شان انہا دے تو کیا پوچھ دے جد نال نبی دے مزارا فخرا پل پل پہنچن جتے درود سلام ہزارا اے محمد دے روزے یا ویکھو بہارا اے محمد دے روزے یا ویکھو بہارا اے دربار وچ درے مقدس مزارا اے دربار وچ درے مقدس مزارا اے سجیوں صدیقے تے نالے عمرے اے سجیوں صدیقے تے نالے عمرے پوچھن والیاں کو مقامی رسید اے محمد دا دربار جنت دا ٹکڑا ذرا زور نال سبحان اللہ تکبیر نعرہ رسالت شان صحابہ مقام صحابہ اے امہاتہم دا مہمانا دساواں ہے ملکہ ملک صداقت دی صدیق دی صاحب زادی قسم خدا دی تہوں پاک رسول دے گھر آئیے ہے پاک رسول دے دادی قسم خدا دی کاک جتنی نہیں کچھ کر سکتی ٹولی بن سبا دی قسم خدا دی انصر او پتر حلالی نہیں جڑا قدر کرے ناما دی قسم خدا دی اے امہات ہمدا مہمانا سناوا اے امہات ہمدا مہمانا دساوا اے محمد دے ازواج مومن دیا ماوا اے محمد دے ازواج مومن دیا ماوا اے جاہر حیا کر حلالی دا کم نہیں اے ماما دشکے حرامی کرے اے محمد دا دربار جنت دا ٹکڑا صبح و شام نوری سلامی کرے ادب دا مقام گناہگار ہوں تھوڑے سامنے محبت والد آواز بلند مشرف اللہ خیر حضرات میرے کو پتہ ہے گرمی کو لوگ بودے بیٹھے ہوئے لیکن درود پاک دی رحمت نال انشاءاللہ ٹھنڈ پہنچی الحمد
الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء وعلى آله وأصحابه الأتقياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. درود شکر تو کیا ڈر ہے جو ساری خدائی ہم مخالف کیا ڈر ہے جو ساری خدائی ہم مخالف کافی ہے اگر ایک خدا میرے لیے ہے اور توحید تو یہ ہے کہ خدا حشر میں کہہ دے یہ بندہ دو عالم سے خفا میرے لیے ہے. ایک مرتبہ بلا درود شریف پڑھ لو. حضرات محترم میرے میزبان نگران جلسہ حضرت حاجی حافظ امیر محمد صاحب قیسرانی نے میرے ذمہ وہ موضوع لانے تھے کہ سارا عقیدہ اور ایمان
حضور پر نور صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات آپ دی زبان اقدس و اطہر و امجد کنے مٹھی زبان بھائی کہہ دی بولو کوئی نہیں سیدی ذات بولو زیادہ سونا پرسوز قرآن دیا پڑھن والا بھی کائنات تے کوئی نہیں لیکن جب میرے آقا نے اپنی وہ مٹھی تے سہنی زبان نال اے مضمون جڑا میں بیان کرن لگا ہی کو بیان فرمایا تو نتیجہ کیا نکلیا اپنے بیگانے ہو گئے دوست دشمن بڑھن لگ گئے محبت کرن والے ہتھاں کنکر تے پتھر اٹھا کے مارن لگ گئے الغرض اتھائی بس نہیں حضور پر نور صلی اللہ علیہ وسلم دے قتل دا پروگرام بنا کے سائیں دے گھر تے در تک پہنچ گئے میرے آقا دی زندگی دو بھر کر دی تو نے اور میرے آقا اللہ دے حکم نال مکہ مکرمہ تو مدینہ طیبہ دی طرف ہجرت فرما کچھ سمجھ آئی او مسئلہ جیڑا میرے آقا نے 13 سال تک مکہ مکرمہ دے اندر بیان فرمایا کتنے سال میرے آقا دی مکی زندگی 13 سال مدنی زندگی کتنی ہے 10 تو زیادہ عرصہ سینے مکہ دے اندر جڑا مسئلہ بیان فرمایا وہ نماز نہیں روزہ نہیں حج نہیں زکوٰۃ نہیں صدقات و خیرات نہیں معاملات نہیں 13 سال مکے دے اندر میرے آقا نے جڑا مسئلہ بیان فرمائے وہ مسئلے دا نام ہے مسئلہ توحید کیڑا مسئلہ ہے آکھن آسان ہے آکھن بولو آسان ہے ہر بندہ دے میں توحید کو منن والا ہوں توجہ میرے پاس ہے پرمیسو اوکھی تقریر ہر بندہ دے میں کیا ہاں توحید ہوں تساں بھی آدھے گئے توحید کو منن آلے ہیں ٹھیک ہے نا حالانکہ توجہ میرے پاس ہے حالانکہ توحید کہیں شے کو منن دا نام نہیں ہن تساں حیران تھی گئے میں آدھا میں توحید پرست تساں آدھے میں اساں توحید پرست دیوبندی بریلوی اہل تشیع اہل حدیث ہر بندہ ہر مسلک دا آدھے میں توحید کو منے نا میں توحید کو منے نا لیکن میں تو کوئی عہدہ بیٹھا
توحید کہے شے کو منن دا نام ضرور تو حیران تے پریشان تھی گئے تو مولوی صاحب ساری دنیا آدھی ایسا توحید منے دے ہے تے تو آہ دے توحید کہے شے کو منن دا نام نہیں تو توحید کیا ہے آپ اسی گالی کرے سو تو میری گال سمجھنا آسی جو گال اوکھی ہے جی ہاں میرا دعویٰ ہے توحید کہ شے کو منن دا نا نہیں توحید کہیں کم دے کرن دا نا نہیں توحید کہیں مثبت حقیقت دا نا نہیں عبادت ہے توحید یا نہیں میں نال علاوہ تے صحیح جا رہا ہے نا توحید عبادت نماز عبادت روزہ عبادت حج عبادت زکوٰۃ عبادت نماز کہیں کم دے کرن دا نا ہے حج ادا کرن دا نا ہے زکوٰۃ ادا کرن دا نا ہے صدقات و خیرات ادا کرن دا نا ہے توحید کہیں کم دے کرن دا نا حیثے بھی بھائی گل لسی ونجو دو قرآن نا اللہ دا کتنے سپارے 30 سپارے 6666 آیت قرآن لیکن پورے قرآن دے اندر الحمد کو لوگ ہیں کہ والناس تک پورے قرآن توحید والا لفظ کوئی نہیں حافظ بیٹھن نہیں تھا جڑے بیٹھن ہاتھ کھڑا کر پورے قرآن نظر دوڑاؤ سجے کھبے نظر دوڑاؤ توحید دا لفظ قرآن کوئی نہیں کیوں کوئی نہیں ہے پیا معنی توحید دے مطالب توحید دے ہیں مآخذ توحید دے ہیں مفاہیم توحید دے ہیں لیکن توحید والا لفظ کوئی نہیں کیوں کوئی نہیں سوال تو یہ ہے نا کیوں کوئی نہیں اس واسطے کوئی نہیں کہ توحید کہہ کم دے کرن دا نا نہیں توحید کہہ شے کو منن دا نا نہیں آکسو مولی صاحب آخر کیا ہے 10 منٹ سارے کھا گئے شور باتی بیان توحید تے کرے سا آدھے توحید دا لفظ قرآن کوئی نہیں آکھی بیان توحید دا کرے سا توحید کہے کم دے کرن دا نا نہیں توحید کہے شے دے منن دا نا نہیں تو توحید کیا شے ہے لوگو توحید کیڑی شے دا نا ہے توحید کہے کم دے نہ کرن دا نا ہے توحید منفی حقیقت دا نا ہے فرمایا او کیڑا کم میں جیڑا نہ کرو تو توحید بنوے دیئے لوگو او کم شرک والا ہے فرمایا شرک نہ کرو آٹومیٹکلی خود بخود توحید بنوے اللہ اکبر شان رسالت محمد عصمت قرآن زندہ باد سمجھ آئیے سبحان تو ثابت ہویا توحید کیڑی شے دا نا ہے آکھو شرک نہ کرنا توحید کیڑی شے دا نا ہے شرک نہ کرن دا نا
اللہ کو منن دا نام توحید نہیں، خدا کو تو ضرور پریشانی ہے میری تقریر سن کے، لیکن ذہن بڑے سو پتہ لگ سی اللہ کو منن دا نام توحید، ایک بار آنکھ چا میرے نام خدا کو منن دا نام توحید نہیں ہے۔ کیویں مولوی صاحب، کیویں قاری صاحب؟ او بھائی حضور دا سب تو وڈا دشمن مکے دے اندر کون ہے؟ ابو جہل۔ اللہ کو منے دا ہے نہیں منے دا ہے؟ منے دا، خدا کو منے دا ہے، لیکن منن دے باوجود کافر ہے مسلمان ہے، منن دے باوجود مشرک ہے یا موحد ہے؟ تو ساریاں دا فیصلہ ہے۔ میں نہیں یاد آ میرے دوستوں، میرے بزرگوں، اللہ دا قرآن پڑھو۔ ابو جہل لینڈ کمپنی کا نے پوچھے نے جو بارش وساون والا کون؟ جواب دے دن قل اللہ، مردہ زمین کو زندہ کرنے والا کون؟ جواب دے دن قل اللہ، مردیوں کو زندہ کرنے والا کون؟ جواب دے دن قل اللہ، رزق روزی دیون والا کون؟ جواب دے دن قل اللہ، دھیاں تے پتر دیون والا کون؟ جواب دے دن قل اللہ، قل اللہ۔ باوی مقامات قرآن دے اندر ایسے ہیں جو انہا مشرکین مکہ کرے پوچھا گئے میاں تو سنساؤ مردے کو زندہ کرن والا کون؟ وعدن قل اللہ، قل اللہ، قل اللہ۔ وطاقسو مولانا صاحب اللہ کو تمنے دا ہے ابو جہل، خدا کو تمنے دائی، لیکن وحدہ نہیں منے دا، کلا نہیں منے دا، نال شریک کریں دائی۔ میرے علاقے والے دوستو اللہ دی قسم اٹھا کے آدھا بیٹھا کہ بے شک ابو جہل اللہ کو منے دا بھی ہے تے منن دے نال نال وحدہ وحدہ کلا بھی منے دائی۔ کیویں منے دا ہے؟ کلا تو حج تے ویندے وے، عمرے تے ویندے وے، جڑے نہیں گئے اللہ پھر وجہ آمین آکھو۔ حج تے ویندے پہلا کام احرام بدل دے بعد کیا کرے دے؟ تلبیہ دے، لبیک لبیک اللہم لبیک لبیک اللہم لبیک، اگھاں ود کے آدھے لبیک لا شریک لک لبیک۔ ہر حاجی یہ تلبیہ پڑھ دے، ہر عمرے کرن والا یہ تلبیہ پڑھ دے، مولوی پڑھ دے، پیر پڑھ دے، ولی پڑھ دے، غوث پڑھ دے، قطب پڑھ دے، افضال پڑھ دے، تابعین نے پڑھے، صحابہ نے پڑھے، لبیک اللہم لبیک۔ او میرے دوستو، میرے بزرگو، تساں ایک واری دو واری پنج اٹھ واری گئے وے کعبے، ابو جہل ہر روز کعبے آندائی، کعبے دیا بہاریاں بھی دے دائی، طواف بھی کریں دائی، اور دوران طواف جلے تلبیہ پڑھ دائی، یہ تلبیہ پڑھ دائی کہ لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک۔ گل سمجھ آئی؟ کیا ہوتا ہے ابو جہل؟ لبیک ابو جہل لا شریک اللہ کے لا شریک کوئی مسلمان کافر دل ٹھیک ہے بیٹے، آخر کوئی نبی دا چاچا ہیں جی کعبہ بھی کیا کھڑا ہے، مطلب کوئی گال ہو گئے۔
متن شتن کوئی گال کر کون ہا ابو جہل کافر ہا مشرک بھی ہا لبیک بھی ادا کرے اللہم اللہ کو بھی منے دا کھڑے لا شریک بھی نال اہدا کھڑے لیکن کیڑی گل ہے جڑی وجہ کر کے مشرک کیڑی گل ہے جڑی وجہ کر کے منکر کیڑی وجہ کر کے وہ جناب کافر بنیا کھڑے میرے دوستوں میرے بزرگوں او میرے بھائیوں میرے ساتھیوں وعدہ لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لا شریک لک اللہ حمداں تیریاں نعتاں تیریاں نعمتاں تیریاں شکرانے تیرے تیرا کوئی شریک نہیں ہے مگر چھکڑ آخر ایک چھوٹڑا جیاں جملہ لے رہا ادا شریکن تملکہ اللہ ہور تے کوئی شریک نہیں مگر اے جڑے تیرے اپنے ہننا جنہوں کو تائیں آپ اختیار دیتن اے جڑے تیرے محبوب ہننا اللہ مگر اے او شریکن جنہوں کو تائیں آپ ملکیت لیتی ہے اے لاتے مناتے عزائے حبولے کلہم اسماء رجال صالحین اے سارے نیکو کاراں دے لوگ نیکو کاراں دے ناوین اللہ اللہ شریکن مگر اے تیرے نال چھوٹے چھوٹے تیرے معاونن تیرے مبدن تیرے نال تعاون کرن والے اللہ ساری انہاں دے اگوے انہاں دی تیرے اگوے ساری تو سندا نہیں تے انہاں دی بڑیندا نہیں کیری شاہو کو مشرک بنائی گئی ہے اللہ شریکن یہ چھوٹی جہی کتنی گنڈی چھوٹی جہی کس ربا ساری تو سندا نہیں انہاں دی بڑیندا نہیں بس اسمی جو آدھے ہیں اللہ ساری تو سندا نہیں مول صاحب خدا ساری سندا نہیں تے انہاں بزرگاں دی بڑیندا نہیں تہوں انہاں کولو ویدے ہیں بھائیو ناراض نہ تھی بھائی میں کہتے ہٹ یا تنقید نہیں کر رہا تولے کرے ایک سوال کرے نا اے دسو اللہ دے نبی والے ہیں یا خدا دے ولی والے ہیں یہ پچھلے بھی آلاؤ کون والے ہیں نبی کروڑا